کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یاد دی کتاب نہ پڑھی مکے دے اندر تے مدینے دے اندر شہرت تھی انہاں فرمایا جڑا تا کتاب لکھی ہوسی لوکا پڑھی ہوسی انہاں تے مرحبا تے شاباش ملتی ہوسی کہے تیرا متھا وچ ہاتھ وچ چومے حسن فرمایا واللہ انی اکبر رجلائک میرا دل آدے میں تے امام محمد رضا خان فاضل بریلوی کے پیر چوم کے نہ نبی دی شان امام محمد رضا خان اور پورا امام محمد رضا خان فاضل بریلوی دے جڑے فتوی ہیں نا وہ پورا اکٹھا جڑا کیتا وہ کتاب دا نام فتاوی رضویہ 33 جلداں دے اندر ہے اتنی 33 کتاب ہیں اعلی حضرت دے جڑے فتوی لکھے اونچا سبحان اللہ جلداں دے اتنے ہی کی جلد 33 جلداں دے اندر ہے اعلی حضرت دے جڑے فتوی ہیں بریلوی شریف وچ 21 تے 20 جلد دے اندر جڑے ڈیرے تو فتوی کا نام ہی لکھے اونچا سبحان اللہ امام محمد رضا خان فاضل بریلوی کو بریلوی شریف وچ جڑے فتوی کوئی دے ڈیرے تے جو پوچھا میرے تمام تاہی نا کہنے والے حضرت پیر مہر علی شاہ سے فرماویں اعلی حضرت ہو جائے پیچھے پردہ لگائے پردے کے پر نبی پاک علیہ الصلوۃ والسلام حدیث اعلی حضرت کو پڑھیں اعلی حضرت نبی کو سن کے لوگوں کے اندر بیان فرما چڑھیں اعلی حضرت رب تعالی شان کے مقام عطا فرمائے اور کو دے بنائی عالم عمر جن عمر دا بنائی انہاں کو مسئلہ پیش آیا کہ سوچنے لگا کہ اعلی حضرت کی عمر 14 سال میں اتنا بڑا مفتیاں کے اوپر مسئلہ کیوں پوچھا سوچا دوبارہ چلو بھائی دیکھ تک انہوں نے کہا چیک تک کر کے اس میں بھیجا گیا نا مسئلہ اعلی حضرت نے جواب لکھا جواب دے وقت دوبارہ لکھ کے جواب دیتا نا انہوں سمجھے بھی چیز سکتے مطلب کہنا ہے کوئی لکھایا ہو اس بڑا ایک دفعہ چیک کر گئی دوسری دفعہ جب چیک کی نا بڑا بھیجا بات انہوں سوچا بھی چیز سکتے انہوں نے دینا عالم تے مفتی دینا سراج الفقہا وہ کو آگے مفتی ادا چلا آگے مطلب جتنے بھی مفتی روشنی گندنی کو فیض گندن سراج الفقہا کو آدھے اعلی حضرت بارے جلو دوسری دفعہ لکھنا اعلی حضرت مت جواب دیتا اور تو سوچا مطلب کہنا ہے کوئی لکھائی ہوگا بڑا ایک دفعہ لے کر گئی تیجی دفعہ جب بھیجا نا اعلی حضرت جواب تب لکھے اترے کہ یا فاضل ہدا کرنا اے فاضل اللہ تعالیٰ کو ہدایت عطا فرماوے جنا سمجھ گئے جنی شاہ سے دل وچ رکھی بندے اعلی حضرت صرف کتاباں نہیں جاندا اے اندر والی گالیاں بھی جاندا ہے جے غلام اندر والی گالیاں جاندا ہے اللہ دے نبی کتنے گالیاں جاندا ہے غیب دے بارے اعلی حضرت عظیم برکت دے بارے بندہ کی گال سدے نبی پاک اصل نے کینے شان بیان کر سکدے رب تعالیٰ کو بڑا شان دے مقام عطا فرمائے رب دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب تعالیٰ ہماری توفیق عطا فرمائے واخر دعوانا